ذکر کے شان آلہ و بالا ہے بے شک سبحان اللہ وارفانا لاکا ذکر کے شان آلہ و بالا ہے بے شک ذکر سونے دا بہو بلند ہے وچ قرآن دے بیان پڑھدا کملی والے دی شان پڑھدا ایویں لگدا ہے جو میں قرآن پڑھدا ایویں لگدا ہے جو میں قرآن پڑھدا خوش نصیب ہے جو درود پڑھدا ہے جیدہ ناچے دل کو سکھ مل دے دل آدھے اوندا شان لکھا او جیدے بولن وچ خود رب بولے فرمان سیدہ قرآن لکھا دے آدم تو گن کے عیسیٰ تئی کل نبیاں دا سلطان لکھا میزبان ہے فرحت رب جیدہ چن آمنہ دا مہمان لکھا خوش نصیب ہے جو درود پڑھ دے شان دیکھو جو معبود پڑھ دے شان دیکھو جو معبود پڑھ دے نال اپنے رب رلائے من کے رب دا احسان پڑھدا کملی والے دی شان پڑھدا ایویں لگدا ہے جو میں قرآن پڑھدا ایویں لگدا ہے جو میں قرآن پڑھدا آپ امام پیچھے مقتدی ہے سبحان اللہ سونی جئی ایک گال مبارک سونے مصطفیٰ دی سبحان اللہ سونی جئی ایک گال حضور دا فرمان حضور دی گال حدیث مبارک جانی سبحان اللہ سونی جئی ایک گال مبارک سونے مصطفیٰ دی انا خاتم النبی لا نبی آبادی آپ امام پیچھے مقتدی بھی سارے نبی سبحان کل اللہ نبیاں تو رب ودائے کل نبیاں تو رب ودائے شان جیندہ سی شان پڑھدا کملی والے دی شان پڑھدا ایویں لگدا ہے جو میں قرآن پڑھدا ایویں لگدا ہے جو میں قرآن پڑھدا بعد رب دے سیے برتر سبحان اللہ تکبیر اللہ اکبر رسالت زندہ باد صحابہ زندہ باد اہل بیت زندہ باد تکبیر اللہ اکبر جی حضرت ان دا حکم ہے ڈوڑا سبحان اللہ بعد رب دے سیے برتر کوئی نہیں تیندا مدنی برابر سبحان اللہ میرے مدنی پاک دے در اقدس تے سلطان زمن دے جھکوے دل او نہیں راندے ہوش نوابیاں دے کسے میں والڑے مکوے دل انہیں نوری نور تجلے تو شہباز پکھی اک چکوے دل اندی کالی کملی وچ دلکش بدکار تے مجرم لکوے دل بعد رب دے سیے برتر کوئی نہیں تھی دا مدنی برابر گال مکدی ون کے فرحت سبحان اللہ دا شیر توجہ طلب حضرت بعد رب دے ہاں بعد رب دے سیے برتر جڑے لوگ آدھے پہ کچھ لوگ حضور کو اپنے جیاں سمجھتے ہیں کہ انہاں واسطے گال کھڑی ہے بعد رب دے
बराबर गाल मुकदी बन के फरहत गाल मुकदी बन के फरहत जै वेले वे मैं अजान पढ़दा कमली वाले दी शान पढ़दा इवें लगदा है जो मैं कुरान पढ़दा इवें लगदा है जो मैं कुरान